کہ سہارے دین لئی کہیں نوں سہارے ویچنے پوندے۔ آہا، کیا بات۔ سہارے دین لئی کہیں نوں سہارے ویچنے پوندن۔ انا اپنی بچاون لئی گزارے ویچنے۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے استاد۔ انا اپنی بچاون لئی گزارے ویچنے۔ تے گوگو دے لون فاقے جدن معصوم بچیاں نوں، ادن سوٹی اتے ٹنگ کے غبارے ویچنے۔ کیا شعر، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ سہارے دین لئی کہیں نوں سہارے ویچنے پوندن۔ انا اپنی بچاون لئی گزارے ویچنے پوندن۔ تے گوگو دے لون مختار خان، گوگو دے لون فاقے جدن معصوم بچیاں نوں، ادن سوٹی اتے ٹنگ کے۔ تے راہنا ہووے جے گل تے توڑ توڑی، تاں وچ میدان دے گل کریے۔ واہ، واہ، واہ۔ پائیے ول نہ کدی وی گل دے وچ، جیہڑی ہووے اٹل، او گل کریے۔ تے گل دتیاں بچدی گل ہووے۔ کاشی، گل دتیاں بچدی گل ہووے، پیش گل لئی اپنا گل کریے۔ تے گل رکھ کے خنجر دے ہیٹھ قاضی، مسئلہ وانگ حسین دے حل کریے۔ واہ، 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 بہت اچھا۔ کہ شرم غیرت تے حیا نوں لگ گیا ظلمت دا بین۔ شرم غیرت تے حیا نوں، کہ وڈے چھوٹے دا لحاظ اے مر گیا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ وڈے چھوٹے دا لحاظ اے مر گیا۔ ہوندے خود سر تیز الٹا ٹوکیاں۔ بعد وچ پچھتاونا ہے قاضی فضول، وقت نہیں رکدا کسے دے روکے۔ شرم غیرت تے حیا نوں لگ گیا ظلمت دا بین۔ خلق دے پیکر ہزاراں، کھا گئی ویلے دی رین۔ ویلے دی رین۔ کیا بات۔ تے سر ونجاون دیسیاں دا پہنچی مغرب دی تمیز۔ سر ونجاون دیسیاں دا پہنچی مغرب دی تمیز۔ آئی اگ چاون ہا کڑمی، بن گئی چلھے۔ کیا بات۔ اگ چاون آئی۔ کیا بات۔ سر ونجاون دیسیاں دا پہنچی مغرب دی تمیز۔ آئی اگ چاون ہا کڑمی، بن گئی چلھے دی سین۔ تے طنزیہ پچھیا ہے میتھوں دور حاضر دے یزید۔ ہائے۔ طنزیہ پچھیا ہے میتھوں دور حاضر دے یزید، کن گئی تیڈی او جرات، کن گیا تیڈا حسین؟ ہائے۔ طنزیہ پچھیا ہے میتھوں دور حاضر دے یزید، او کن گئی تیڈی او جرات، کن گیا تیڈا حسین؟ میرے خیال ہے قرباش نہیں۔ نہیں، نہیں۔ ہاں۔ کیویں آئی یار او؟ ہاں، ہاں۔ کہ سڑدیاں توں پچھ، سیکا کی اے؟ سڑدیاں توں پچھ، سیکا کی اے؟ تے دھیاں توں پچھ، پیکا کی اے؟ کیا فٹنگ ہے جی۔ سڑدیاں توں پچھ، سیکا کی اے؟ دھیاں توں پچھ۔ تے توں کی جانے اک مک ہونا۔ ہاں۔ او کانواں توں پچھ۔ ایہہ ہور شعر سنا ہے۔ بہت بڑا۔ واہ، واہ، واہ۔ اخوت دا پیغام ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ واہ، واہ۔ کہ سڑدیاں توں پچھ، سیکا کی اے؟ دھیاں توں پچھ، پیکا کی اے؟ پیکا کی اے؟ تے توں کی جانے اک مک ہونا۔ اوئے کانواں توں پچھ۔ تے جھوکاں لدا کے وی چن وسنا پوندا ہے۔ اسرار خان، توجہ۔ جھوکاں لدا کے وی چن وسنا پوندا ہے۔ گتی کے ہنجوں وچ وی چن ہسنا پوندا ہے۔ تے منگیاں نہیں قاضی کوئی خیرات دیندا۔ لت دے کے کنی تے حق کھسنا پوندا۔ لت دے کے کنی تے حق کھسنا پوندا۔ قاضی صاحب، کالر والا یا کالر والا کر دیا۔ بسم اللہ۔ کہ کی ہویا جے پھٹیا ہویا کالر خود الٹایا ہے؟ کی ہویا؟ کی ہویا؟ اوئے کی ہویا جے پھٹیا ہویا کالر خود الٹایا ہے؟ تھوڑی گل ہے، منگ کے نہیں میں اپنا چولا۔ تھوڑی گل ہے، منگ کے نہیں میں اپنا چولا پایا۔ تے کیہڑا جمیا ہے میرے بالاں دی اس دور وچ ریس کرے؟ کیہڑا جمیا ہے میرے بالاں دی اس دور وچ ریس کرے؟ جنہاں عید دے وی منہ نوں چپدا جندرا۔ کہ تھوڑی وچ مسرور ہاں سجنو۔ تھوڑی وچ مسرور۔ کیونکہ اک مزدور ہاں۔ تھوڑی وچ مسرور ہاں سجنو، کیونکہ اک، تے میرے لہو نال لو کے گارے، پاون ناٹھو خان چبارے۔ ہو گیا چکنا چور ہاں سجنو، کیونکہ اک مزدور ہاں سجنو۔ اور کہیں اگوں نہیں اج تائیں جھکے، بال غریب ایانے بھکھے، مر کے وی غیور ہاں سجنو، کیونکہ اک مزدور ہاں۔ کہ جیڈی نفرت رزق حرام توں ہے، اوڈا فاقیاں دے نال پیار۔ جیڈی نفرت رزق حرام توں ہے، اوڈا فاقیاں دے نال پیار ہے۔ تے جیڈی کھر رہی ہے زندگی وچ، کھادا کدی وی نہیں مردار۔ واہ۔ کیا بات، بہت کیا بات۔ تے اوہدا مقصد کیا ہے مختار صاحب؟ کہ سارے جنگ دی پگ دا وارث ہاں، بدھی جیندی میں دستار اے، بھاویں قاضی ہو پامال ویساں، ایہدا رکھساں قائم معیار۔ بھاویں قاضی ہو پامال ویساں، ایہدا رکھساں قائم۔ تے ست دیگر مار کے ہٹیا ویندا ہے، ہک لحظہ پیر قائم۔ واہ واہ، چھا گئے ہو جی، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات۔ واہ واہ۔ ست دیگر مار کے ہٹیا ویندا ہے، ہک لحظہ پیر اچ کائے نہ۔ تے جیندے رعب توں ملک ڈرائی وطن ہے، اوہو بھجبو رج صدمہ ہے۔ تے جیہڑے ہتھ نال، اوہو بھجبو رج صدمہ ہے نا۔ تے جیہڑے ہتھ نال قتل پیار دا کیتے، جیہڑے ہتھ نال قتل پیار دا کیتے، کیوں تینوں آکھیا نہ آہی کہ سیں سہک ونجے یا ککھ نہ رہے، بانہہ ڈھول دی چھٹنی کائی۔ ایہہ بڈھڑیاں تے جواناں دے پیار ہی بڑا فرق ہوندا ہے۔ توجہ ہے جی؟ سیں سہک ونجے یا ککھ نہ رہے، بانہہ ڈھول دی چھٹنی۔ ہووے تاج محل یا مارو تھل، میری الفت چھٹنی کائی۔ واہ، واہ، واہ۔ خان جی، ایہو ڈھول ہوسی جیہڑا کول ہوسی۔ اوہدا پؤ وی پھٹنی کائی نہیں۔ کائی نہیں۔ سچے سودن قاضی ازلاں دے، تند پیار دی ٹٹنی۔ واہ، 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 واہ۔ تے تینوں آہنا نہ ڈور ودھا ہجدا ویں۔ تند صدق دی ٹٹ نہ جاوی۔ ہاں، ہاں۔ شاباش۔ ڈھل گئی اے رات محبتاں دی، پؤ ہجر دی پھٹ نہ پھٹ نہ جاوی۔ تے پیچا قاضی نال ہمتال دے پائے، ہتھوں چڑکھڑی چھٹ نہ جاوی۔ گڈی لٹن دے کان جہان تیار ای، پے پیار نوں لٹ نہ جاوی۔ کہ ست دیگر مار کے ہٹیا وینا ہے، ہک لحظہ پیر اچ کائے نہ۔ تے جیندے رعب توں ملک ڈرائی وطن، اوہو بھجبو رج۔ تے جیہڑے ہتھ نال قتل پیار دا کیتے، اوہ ہتھ ہک وار اٹھائے نا، اوہ مل سنگت دا قاضی پا چھڈسی، ایڈے کر کے انگل وکائے۔